اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ برادران طریقت، بندہ ناچیز، خادم استانہ عالیہ، چورہ شریف، درجہ بدرجہ تمام بزرگوں، عزیزہ عزیزوں، جہاں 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 تک میری آواز جاتی ہے، سب کے خدمت میں سلام عرض کرتا ہوں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستان محترم، لاج رکھتا ہے گناہگاروں کی وہ لجپال، لاج رکھتا ہے گناہگاروں کی وہ لجپال، دیر ہو بھی جائے دیتا ہے مصیب و ٹال، دیر ہو بھی جائے دیتا ہے مصیب و ٹال۔ کھو کے کھانا راج نہیں ہوندا، ننگا پنڈا کاج نہیں ہوندا، ایلیزا منکر کعبے جاوے پھیرا تو ہوندا پر حج نہیں ہوندا۔ نا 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 نا۔ آتے ہیں غیب سے یہ مضمین خیال میں، آتے ہیں غیب سے یہ مضمین خیال میں، پنجرے خانہ نوائس روش سے۔ ہوں جڑی گل تھوڑے نال، لہا نہ چنی جی، نہ چگے جی، نہ کالے جی، نہ بگے جی، پیر پنجر سن گل کیتی 18 جولائی 2022 تو اگے دی، کی گل کیتی؟ ہوں ذرا گل غور نال سنے، غور نال، غور نال گل سنے۔ پہلے میرے نال کپلا کیتا سی عمران خان، مطلب میں غلاخی سی، صرف وزیر اعظم جیسی نال اسمبلی بھی کن گیا، ہیں میرے نال دھوکھا ہو گیا سی، دھوکھا بے ایمانی ہو گئی سی، ہیں پھر اللہ دا کرنا میں سونے نو، اپنے رب نو یاد کیتا، انہاں مہربانی فرمائی، ہیں کہ اسمبلی بھی واپس، وزیر اعظم بھی واپس، عدم اعتماد، وزیر اعظم جیسی اسمبلی آ رہا سی، ہیں اس دی اچھی بلی جڑی، میری گل سنی کہ نہیں، خان صاحب نو بڑی تکلیف ہوئی، وہ پٹن امریکہ نو تو میں پٹاں خان صاحب نو، عمران خان صاحب نو، ہیں پھر اللہ کیتا میری تو گل، میری ٹھوٹھا ہر گل، معاملات اپنا اپنی جگہ تے بہترین ہو گیا، ہیں انہاں ہن انہاں گند کھولی انہاں، میری گل سنی کہ نہیں، نونیا سن، نونیا سن، توبہ استغفار، توبہ استغفار، توبہ استغفار، میں گل آخنا ہیں وہ کالے بیل سن مریم کولو بھی کن پکڑا، انہوں توبہ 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 کر دی، میں بھی توبہ توبہ کردا ادھر، میری گل سنی کہ نہیں، ہیں میرے نال ہوں جڑے نونے نے، یہ ہوں میرے نال ہیں دھوکھا کر گئے، دھوکھا ہیں، میں آخیا سی نونے دیا جڑی سیٹاں ہے پکیاں، یہ میری گل سن پکیاں، میں نہیں آخیا، میرے سونے میرے رب سن آخیا، ترے نون لیگ دی ایک آزاد امیدوار ہیں، یہ میرے اگے اخبار پیا دا، چار نون لیگ دیا تو ایک آزاد امیدوار، میں پی ٹی آئی دیا بڑائی دیا سی 16، انہیں بڑا چھوڑیاں 15، ہیں یہ ایک سیٹ کٹوائی ہے، میں تساں دی ایک دی جگہ تے میں تساں دی 100 سیٹ رگڑ سا، 100 100، یہ گل میری یاد رکھیو، میرے پاور ہوئی، میرے رب سن میرے نال مہربانی کیتی، میرے رب دی فضل دی آدھی کوئی نہیں، آدھی کوئی نہیں، آدھی کوئی نہیں، آدھی کوئی نہیں، ہیں ابل تو مینوں یقین ہے، میری جڑی میرے رب سن جڑی گل کیتی، رب دی گل نو رد نہیں کری، نا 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 نا، اس نو چومیاں چومیاں، میں کہی ہے تسنوں کئی گلاں میں اپنی مرضی نال نہیں کردا، آتے ہیں غیب سے یہ مضمین خیال میں، پنجرے خانہ نوائس روئی سے، اے رب میرے دماغ ہی پاؤں دے، میں تو انہوں دے چھوڑنا، میں نو جدو اس دسیاں نے، اے نون لیگ دیاں، نون لیگ دیاں 3 آزاد امیدوار، ایک انہاں توبہ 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 توبہ، اے کنا پتہ ہی کیوں ہاتھ لاندے نہیں، میری گل سنی کہ نہیں، اے جڑے 15 15 20 20 ہزار تے انہاں، ایر میری گل سنی کہ نہیں، انہاں بے ایمانی دے پول کیتے، ہیں اتنا کنا ہاتھ لاندے، اتنے اساں پول بھی کیتے، اے کچھ بھی کیتا، پھر بھی خان جیت گیا، انہاں پتہ نہیں گانا، ایر میری گل سنی کہ نہیں، ہیں اور رب دے فضل دی حد کوئی نہیں تھی، وہ صدقے نوں اتنا پسند کرنا، اتنا پسند کرنا،
اتنا پسند کرنا، لوکاں کیتی قربانی، میں دیتا کالا بیل ہیں، اور دوسرے نمبر اوپر 4 مہینے پہلے، میری گل سنی کی نیا، 4 مہینے پہلے ماشاءاللہ ماشاءاللہ 4 مہینے پہلے لال بکرا اے پھول صحیح سجا سجو کے پھولاں اتے کھڑا کر کے دعا منگ کے خضر علیہ السلام دی موجودگی چ اے لال بکرا 4 مہینے پہلے دیتا اسلامی صدارتی نظام واسطے ہے، وہ ادھر میری گل سنی کی نہیں، وہ ساری گلاں اپنی جگہ تے، جیڑی گل آخنا یہ کیا کالا بیل اپنی جگہ تے، یہ جدو بھی دیتا ایر میری گل سنی کی نہیں، بڑی تبدیلی ہوئی، بڑی حیران کن تبدیلی ہوئی، یہ کالا جڑا بیل ہوں دا، بیل کالا بیل منہ زور اچھا بیل، اے رب نو بڑا عزیز ہے، بڑا عزیز ہے، ہیں یہ صدقہ بھی دیتا، پھر رابطہ بھی کیتا، معاملات بھی ہوئے، پتہ لگیا نون لیگ دیا 3 اور پی ٹی آئی دیا 16 اور آزاد امیدوار 1 ہیں ہیں، تیجڑی تاریخ لبیک اے کوئی نہیں، نا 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 نا، اے سرے پھر میری گل سنی کی نہیں، تاریخ لبیک لبیک اے لبیک، اے صرف خادم رضوی صاحب دی قبر دی سیاست کر دی آ کرنے نے ہی نہیں ہوندا، نا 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 نا، ہاں ہاں جیڑی جتنی بندہ محنت کر سی اتنا اس نو پھل لب جا سی، اے تاریخ لبیک سن خادم رضوی صاحب تو بعد ہیں انہیں کوئی محنت نہیں کیتی، نا نا نا، اے جیل ٹکے رہن تے کوئی گل ہوئی تے جیل ٹکے رہن، ہاں معاملات جڑے ہیں وہ اپنی جگہ تے، ہاں نال انہاں نوں میں 2-4 مشورے دیتے سے، انہاں میرے مشورے تے نہیں عمل کیتا، نا نا، انہاں آخیا ایویں کوئی میری گل سنی کی نہیں، سادہ ہی آدمی ہیں، پیر پنجر جیسا بے وقوف آدمی دساں تکنا ہی نہیں کدی، ہیں یہی ہے بے وقوف، بے وقوف آدمی نال کے متھا لائے لی یا گل کیتے دی یا ملے دی کی ضرورت ہے، ادھر میری گل سنی کی نہیں، انہاں گل ہی کوئی نہیں میری گل سنی کی نہیں، محسوس کیتی اے نون لی کلیا خبردار کرنا، خبردار کرنا، سیٹ میں لے لے ساں، اے حلقہ سات علی، اے ایر میری گل سنی کی نیا، اے سات علی جڑی سیٹ گی، اے میں لے لینی لے لینی لے لینی، ہاں اور دوسرے نمبر ہوتے، بار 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 خان صاحب نو آخدا رہے ہیں، ادھر میری گل سن کی نو، خان صاحب نو آخدا رہے ہیں کہ چودری پرویز لائی نہ نہیں چھیڑنا نہیں چھیڑنا، انہاں نو امیت دینی امیت دینی، ہیں خان صاحب دا بھی شکریہ، انہاں دی پارٹی دا بھی شکریہ، اور پرویز الہی دا بھی نال میری گل سنی کی نہیں، اس واسطے دعاواں بھی ہیں، 22 تاریخ انشاءاللہ انشاءاللہ با فضل تعالی اے پرویز الہی صاحب ہیں، اے جڑا اے پنجاب دا جڑا ہی میری گل سنی کی نہیں، وزیر اعلی جڑا اسی او پرویز الہی صاحب حسن چودھری پرویز الہی، چودھری پرویز الہی، چودھری پرویز الہی با حکم الہی، چودھری پرویز الہی با حکم الہی، چودھری پرویز الہی با حکم الہی، ہاں چودھری پرویز الہی وزیر اعلی پنجاب منتخب حسن انشاءاللہ انشاءاللہ، اللہ اکبر، اے اے اللہ اکبر، اے اے اللہ اکبر، اے اے اللہ اکبر، با حکم الہی با حکم الہی با حکم الہی چودھری پرویز الہی، چودھری پرویز الہی ہیں، او اللہ دی مہربانی نال وزیر اعلی پنجاب منتخب حسن 22 جولائی نو انشاءاللہ انشاءاللہ انشاءاللہ، اے اے بس گل ہو گئی، گل بن گئی، جڑی گل تو نال میں کرنی چاہندا سا، بہت اچھی ہو گئی، بہت اچھی، بہت اچھی ہو گئی، ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ۔